یار، ایہنوں میں کنی واری ایہنوں میں آکھیا، مینوں میری گل، میری گل۔ یار، تینوں ڈاکٹر بوٹا، بوٹا، ساریاں نوں پتہ اے، بچے بچے نوں پتہ اے ڈاکٹر بوٹا، ڈاکٹر بوٹا۔ ہاں جی دوستو، اج ساڈے نال ملک دے مایہ ناز ڈاکٹر زکوٹا۔ یار، زکوٹا نہیں، ڈاکٹر بوٹا، بوٹا۔ کنی واری یار، کتھوں آ جاندے او تسی؟ بوٹا، ڈاکٹر صاحب، بوٹا۔ یار، کڈھو باہر۔ بوٹا، کتھوں آ جاندے او؟ بوٹا، نہیں، بس۔ ہاں جی، اج ساڈے نال ملک دے مایہ ناز ڈاکٹر گھسیٹا رام۔ تینوں میں کنی واری سمجھایا، ڈاکٹر بوٹا، بوٹا۔ او، ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار، ساریاں نوں پتہ اے، توں مینوں کدے کوئی زکوٹا آکھی جانا اے، کدے کوئی آکھی جانا اے۔ اچھا، اچھا۔ ڈاکٹر بوٹا۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ صحیح لائی، نہیں تے باہر میں کڈھ چھڈنا ای۔ اچھا، ٹھیک ہے۔ کوئی انٹرویو۔ کول، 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 کول ڈاکٹر صاحب، کول ہو جاؤ۔ حد ہو گئی اے۔ ہاں جی دوستو، اج ساڈے نال ملک دے مایہ ناز ڈاکٹر گھسیٹا رام جناب۔ اٹھ تاں۔ ڈاکٹر صاحب۔ توں اٹھ، توں اٹھ۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، میری گل سنو۔ ڈاکٹر صاحب، یار، کی ہویا، کی ہویا، کی ہویا ڈاکٹر صاحب؟ توں چل اوتھے۔ ڈاکٹر صاحب، اوتھے چل کے میں ٹیکا لا دینا۔ میری گل، توں اوتھے چل۔ میری گل۔ یار، تینوں میں کنی واری آکھیا، ڈاکٹر بوٹا۔ ڈاکٹر صاحب، میری گل۔ نہیں، توں صحیح پھڑیا نہیں۔ یار، ایہنوں میں کنی واری ایہنوں میں آکھیا، مینوں، سوری، سوری ڈاکٹر بوٹا۔ یار، سوری، سوری، سوری۔ بوٹا، بوٹا۔ ڈاکٹر بوٹا۔ میں ماریا دو سٹاں۔ آہ نہ کی، آہ نہ کی، ڈاکٹر صاحب، آہ نہ کی۔ یار، ڈاکٹر بوٹا، بوٹا، ساریاں نوں پتہ اے، بچے بچے نوں پتہ اے ڈاکٹر بوٹا، ڈاکٹر بوٹا۔ آہ نہ کی، آہ نہ کی، آہ نہ کی۔ ہاں جی، آہ نہ کی ڈاکٹر صاحب، آہ نہ کی؟ ڈاکٹر بوٹا آکھنا اے، ڈاکٹر بوٹا۔ اچھا۔ نکے نکے بچے بچے نوں پتہ اے ڈاکٹر بوٹا، ڈاکٹر بوٹا۔ ڈاکٹر بوٹا صاحب۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب، ٹھیک ہو گیا۔ Thank you. اچھا جی۔ ہاں جی دوستو، اج ساڈے نال ملک دے مایہ ناز ڈاکٹر بوٹا صاحب نیں۔ ایہناں کولوں اسی پچھنے آں، ڈاکٹر صاحب، تسی پاگل کنج ہوئے او؟ او یار، توں اٹھ، توں جا۔ نہیں، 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 ڈاکٹر صاحب، نہیں، کی آکھنا اے؟ کی کہنا کی اے؟ تینوں انٹرویو لین آیا، تینوں پتہ نہیں کی آکھنا۔ ڈاکٹر صاحب، کہنا کی اے؟ یار، تینوں کنے بنا چھڑیا وے؟ غلطی ہو گئی، غلطی ہو گئی ڈاکٹر صاحب۔ یار، میری گل سن، توں انٹرویو لین آیا، تینوں پتہ ہی نہیں۔ ڈاکٹر صاحب، کول ہو جاؤ، غلطی ہو گئی اے، غلطی ہو گئی اے۔ او یار، میں پاگل نہیں، میں پاگلاں دا ڈاکٹر ہاں۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ ڈاکٹر ہاں میں پاگلاں دا۔ ڈاکٹر صاحب، تسی عزت دے قابل ہو۔ چنگی عزت دے قابل۔ تہاڈی عزت کرنی اے، چنگی طرح عزت افزائی کرنی اے۔ ڈاکٹر وی پاگل ہی لگدا کوئی۔ ہاں جی، اج اسی ڈاکٹر بوٹا صاحب کولوں پچھنے آں، ڈاکٹر صاحب، تسی پاگلاں دے ڈاکٹر کنج بنے او؟ میں بڑے بڑے سیانیاں بندیاں نوں جیہڑا نا پاگل بنا کے تے ایتھوں تک اپڑیا۔ جی، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے، تے میرا بڑا ناں ہے ڈاکٹر بوٹا۔ اچھا۔ پورے ملک چ میرا ناں بولدا اے ڈاکٹر بوٹا صاحب۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ ہاں جی، تے ایہہ یاد وی رکھنا اگوں۔ جی، جی۔ خاص طور تے میرا ناں یاد رکھنا ڈاکٹر بوٹا۔ ڈاکٹر بوٹا صاحب۔ جی۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، 35 نمبر بیڈ خالی ہو گیا جی۔ ہیں؟ 35 نمبر بیڈ خالی ہو گیا ہے۔ اچھا، چل ٹھہر جا، اوہدا وی لانے آں حساب۔ ایتھے میرے نیڑے ہی رہویں۔ ہاں جی۔ ہاں جی، ساڈا اگلا سوال ہے، ڈاکٹر صاحب کولوں پچھنے آں کہ ایہہ بالٹی تے ایہہ پیالی، چمچ، ایہہ کی چکر ہے ڈاکٹر صاحب؟ ایہدا کوئی کی سسٹم ہے؟ یعنی کہ ایہہ ڈاکٹری دے شعبے وچ استعمال ہونے والیاں چیزاں نہیں ہے۔ ایہہ بالکل ڈاکٹری دے شعبے چ استعمال ہون والیاں چیزاں نیں۔ اچھا۔ تے میں ڈاکٹر ہاں، تے مینوں بالکل پتہ ہے چیزاں دا استعمال میں کنج کرنا ہے، ٹھیک ہو گیا۔ کیویں کرنا ہے تے کیوں کرنا ہے۔ ایہناں چیزاں دا میں تینوں دسنا بعد چوں۔ جی۔ توں پہلاں انج کر، کوئی اگلا سوال کر۔ جی، ٹھیک ہو گیا۔ ایہدا وی تینوں میں دسنا۔ ٹھیک ہو گیا۔ اچھا ڈاکٹر صاحب، ساڈا اگلا سوال ہے، تسی کنج معلوم کردے ہو کہ اک بندہ سیانا ہے یا پاگل ہے؟ اس واسطے تسی اپنا کیہڑا کلیہ یا کیہڑی مشین ہے تہاڈے کول جیہڑی تسی استعمال کردے ہو، اوہدے بارے تفصیل نال دسیو جی ذرا۔ ہاں، ہن گل کیتی ہے توں بالکل ٹھیک۔ جی۔ ہن تینوں میں سوال دا دینا میں جواب کہ ایہہ چیزاں میں ایتھے کیوں رکھیاں۔ جی، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ اسی کی کرنے آں کہ اک واشنگ مشین دے ٹب وچ پانی بھری دا ہے۔ ہاں جی۔ جس ٹائم پانی فل ہو جے تے بندے نوں کہنے آں کہ ایہہ تریوے چیزاں لے تے کسے اک چیز نال ٹب چوں پانی جیہڑا ہے ختم کر دے، کڈھ دے۔ ٹھیک ہے۔ تے سانوں پتہ لگ جاندا پاگل کیہڑا تے سیانا کیہڑا۔ واہ جی واہ، بہت آسان جیہا طریقہ وے۔ ڈاکٹر صاحب، جیہڑا بندہ سیانا ہووے دا، اوہ تے بالٹی نال پانی کڈھدا ہووے دا، کیونکہ بالٹی نال پانی جلدی نکل جاندا ہے۔ اس بارے تہاڈا کی خیال ہے؟ جیہڑا سیانا بندہ ہووے دا نا، اچھا۔ اوہ ڈرین سوئچ دبا کے تے پیپ راہیں جیہڑا نا پانی کڈھے دا باہر۔ جی۔ تے میرا پتر، تینوں علاج دی لوڑ ہے۔ ایدھر آؤ ہاں، کریے 35 نمبر بیڈ تے۔ ڈاکٹر صاحب، میری گل سنو، ڈاکٹر صاحب، میری گل سنو۔ او چل پتر، تینوں ڈاکٹر صاحب، میں بالکل سیانا۔ ڈاکٹر صاحب، مینوں ایہہ دو انگلاں نیں، مینوں پتہ لگدا پیا۔ ڈاکٹر صاحب، مینوں ایہہ دیکھو سر، ڈاکٹر صاحب، مینوں، ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب۔